وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمد للہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا، ولا تقتلوا أنفسكم من إملاق، نحن نرزقكم وإياهم، ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن، ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق، ذلكم وصاكم به لعلكم تعقلون. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده، وأوفوا الكيل والميزان بالقسط، لا نكلف نفس إلا وسعها، وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى، وبعهد الله أوفوا، ذلكم وصاكم به لعلكم تذكرون. وأن هذا صراطي مستقيما فاتبعوه، ولا تتبع السبل فتفرق
سبیلی ذالکم وصاکم بہ لعلکم تتقون۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے۔ ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے، تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، تے کوئی رج رج کے مغرور ہے۔ ایک گل نو یاد تو رکھ عابد، ہر ایک نے مرنا ضرور ہے۔ مختصر حمد و صلاۃ تو بعد میری اور تہاڈی مثال ایک ایسے مسافر کی طرح ہے جو ایک ایسے رستے تے چل رہا ہے کہ جنہوں رستے تے چلدیاں نہ منزل دا پتہ ہے، نہ رستے دے اندر آن والے موڑاں دا پتہ ہے، اور نہ رستے دے اندر آن والے خطرات دا پتہ ہے۔ ایسے مسافر واسطے ضروری ہے کہ ایک ایسا ہادی، ایسا رہبر اور کسی ایسے نو اپنا رہنما بنا لے جنہوں رستے دا پتہ ہوئے، رستے تے موجود تمام خطرات تو واقف ہوئے، اور اس رستے دی آخری منزل تو واقف ہوئے۔ اگر انج دا کوئی رہبر مل جائے گا تو فائدہ ہوئے گا کہ وہ آن والے ہر خطرات تو بچا کے بحفاظت مینوں اور تہانوں ساڈی منزل مقصود تے پہنچائے گا۔ یہ جڑا رستہ ہے، جس رستے تے اسی چل رہے ہاں، اس رستے دا نام صراط مستقیم ہے، اور اس رستے تے آن والے خطرات اور ڈاکو، اس ڈاکو دا نام شیطان ہے، اور اس رستے دی جڑی منزل ہے، اس منزل دا نام جنت ہے۔ اور جڑا راہبر سانو راہ دکھا رہا ہے، اس ہادی، اس راہبر دا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہاں ساریاں چیزاں دا اگر تانوں ایک ایک کر کے تعارف کروایا جائے تو دے لئی بڑا وقت درکار ہے۔ میں تواڈے سامنے صرف دو چیزاں دا تعارف رکھنا ہے، ایک راہبر دا اور ایک رستے دا۔ راہبر دا نام ہے محمد الرسول اللہ، سارے پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ یہ ایسا راہبر ہے جڑا گارنٹی دیندا ہے، جڑا ضامن بندا ہے، جڑا باں کھڑی کر کے پوری کائنات وچوں کہندا میرے نال میرے مگر مگر ٹریاؤ، میں گارنٹی دینا میں تانوں سیدھا جنت چ لے جاؤں گا۔ سبحان اللہ۔
اللہ دی پوری زمین تے ایک گارنٹی کوئی ہور نہیں دے سکدا تے جے کوئی گارنٹی دے تے او دے کولوں ساڈا پوچھنا بندا ہے بھی بھائی گارنٹی تو دے رہے ہیں پہلے اے دس بھی اس رستے دی آخری منزل تو ویکھی ہوئی ہے اللہ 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 ماشاءاللہ ماشاءاللہ او جڑا مرضی ہوئے میں ماننا ہاں کہ گارنٹیاں دین والے بڑے آن گے میں بھی ماننا ہاں کہ بڑے بڑے روپ دھار کے آن گے اے راہی منزل رستے میں لٹ جائے نہ تیرا زاد سفر سیاد ہزاروں گھات میں ہیں اور دام بچھائے بیٹھے ہیں ہوشیار کہ تیری راہ جو ہے دشوار بھی ہے پرخار بھی ہے اس راہ میں کتنے اہل خرد دامن الجھائے بیٹھے ہیں جڑے راہ تے چل رہے ہیں تے بڑے بڑے ڈاکو پہ تے بڑے بڑے انداز نہ لٹن لئی آندے ایک ڈاکو ہوندا ہے جڑا ڈاکو بن کے آئے وہ ایڈا خطرناک نہیں ہوندا خطرناک ہوندا ہے جڑا ہووے ڈاکو تے بن کے محافظ آئے میں ایک حکایت پڑھی شیخ سعدی رحمت اللہ علیہ لکھ دے نے ایک کبوتر تے کبوتری اڑدے جا رہے سن اڑدیاں وہ دو میں کسی بڑے خوبصورت باغ اندر بیٹھے کبوتر کہنے لگا آ کرماڑیے اتھے بھئیے چٹ بڑا پیارا باغ ہے گلشن بڑا پیارا ہے پھل آور پھول آور وہ ایک درخت ہوتے بیٹھ درخت تے دو میں بیٹھے گلاں کر رہے سن کے تھلے ایک ایسا شخص آیا کہ جدی ایڈی ایڈی داڑھی ہوئے سر تے ٹوپی ہوئے چنگا جناب لمحہ سارا چوڑا پایا ہو تے کبوتر نو کہیں دی یہ بھی آپا نا یہ تھوڑ جائیے انہیں آیا کیوں انہیں آیا بھی آپ جڑا تھلے آیا وہ نہ بھی شکار کر لے انہیں آیا کمڑیاں میں پلی جائیں تو مولوی صاحب نے یہ تے بزرگ نے یہ بلائیں جی کر دے نے یہ نہیں ہے جی کر دے بندہ اتھوں آ کے مار کھاندہ ہے یہ تے بزرگ نے یہ تے ویخ تے صحیح نہ دی داڑھی تے ویخ نہ تے سر تے ٹوپی تے ویخ ہوتی لمبی داڑھی نہیں جڑی سر تے ٹوپی چاڑی پھر دے تے ٹوپی تے داڑھی دو میں رڑ کے اینی لمائی نہیں جڑا لما جبا پائی پھر دے تے ویخ تے صحیح بھلا انج کر دے او ہجے وہ بیچارہ کبوتر صفائیاں دیندہ ہی پیاسی تو انہیں جناب چوڑی تے تھلوں کڈیا انہیں ترکش تیر پا کے ٹھا ماریا کبوتری تے پہلے چکنی بیٹھی سی اڑ گئی تے کبوتر نو لگا وہ تھلے ڈگ پیا حتیٰ کہ انہیں پکڑ لے شکار کبوتری نے عدالت اندر کیس کر دیتا قاضی صاحب دے سامنے پیش ہو گئی قاضی صاحب نے بلا لیا شکاری نے بھی بلا لیا کبوتری نے بھی بلا لیا انہوں نے پوچھا ہاں بھائی کبوتری یہ خیر ہے انہیں خیر میرا جیون ساتھی مار دیتا سو انہیں ہاں بھائی تو دس شکاریا تو یہ کی کیتا انہیں جی کرنا کی قرآن چ لکھیا شکار جائز میں غلط کیتا تو دسو جائز کم کیتا نجائز سے نہیں نہ کیتا جائز شکار کیتا جا سکتا ہے انہیں آپ کبوتری نے آکھیا قاضی صاحب میں عدالت اندر کیس اس گلدہ نہیں کیتا کہ انہیں شکار کیتا ہے شکار جائز ہے اللہ نے بنایا سانو ٹھیک ہے اسی ماننے ہاں جو مالک جتھے رکھے اسی راضی ہاں میں کیس اس گل دا کیتا ہے جے اے شکاری سی تینو شکاری دے روپ وچ آنا چاہیے اے آیا کی بن کے تے جے دا نے شکار کیتا وہ سمجھا کی سی وہ تے دیاں تعریفاں پیا کردا سی جس ویلے نے انہوں تیر ماریا او دی زبان تے ترانے ہی دے سا جس ویلے یہ جسم چو خون کڈیا دے تو اس وقت نہ ہی دا لیندہ پیازی میں نو دکھ اس گل دائے جے شکاری ہے تے شکاری دے روپ چاہے جے ڈاکو ہے تے ڈاکو دے روپ چاہے جے مجرم ہے تے مجرم دے روپ چاہے
لیکن میرے محترم بھائیو جڑے رستے تے اسی جا رہے ہیں رستہ جدائے ہوئے گا ڈاکو لیکن ڈاکو بن کے آئے گا وہ دی شروع تو عادت انہیں جدو میری تواڈی والدہ محترمہ تے والد محترم نو جناب اتھے گلاں کیتیاں سن ادوں بھی وہ ڈاکو بن کے نہیں سی آیا ادوں بھی وہ قسمہ چکن والا تے بڑا کو عجیب شے بن گیا اس واسطے میرے محترم بھائیو بڑے آن گے نہ داڑھی تے جانا ہے نہ دی لمبی ساری کار تے جانا ہے نہ بڑی ساری پگڑی تے جانا ہے او نہ ہوئے تانوں کار دی ڈگی چ بند کر کے لے جائے او نہ ہوئے تانوں آپ دی پگ دے وڑاں چ ولیٹ کے لے جائے او نہ ہوئے تانوں اپنے حسن دا لشکارہ وخا کے ایمان عزت دولت لٹ کے لے جائے سدھی تے صاف گل ہے جڑا کہے میں راہبر ہاں تہاڈا میرے لگو مگر میں تانوں لے کے جانا انہوں ایکو ہی سوال کرنا پراوا جس منزل تے اسی جانا ہے وہ ویکھیے کہ کوئی نہ میں اللہ دی قسم چک کے کہنا دنیا تے کوئی بھی نہیں کہہ سکتا اے ضرور دعویٰ کرنگے کہ میں راہبر بڑھن لئی تیار ہاں لیکن اے کوئی بھی نہیں کہہ سکتا کہ میں وہ منزل ویکھیے اللہ دی زمین تے اگر اے دعویٰ کرے گا تو ایکو کرے گا او کرے گا جدی شان اللہ مقام اللہ عظمت اللہ سیرت اللہ صورت اللہ مرتبہ اللہ بلندی اللہ آنا اللہ جانا اللہ رونا اللہ مسکرانا اللہ فجر اللہ ظہر اللہ مغرب اللہ عشاء اللہ تہجد اللہ نوافل اللہ فرائض اللہ جلوت اللہ خلوت اللہ ظاہر اللہ باطن اللہ او کوئی دعویٰ کرے گا اور اس ہادی و رہبر و رہنما دا نام محمد الرسول اللہ نعرہ تکبیر رہبر و رہنما رہبر و رہنما حضرت مولانا قاری بنیامین احمد صاحب اللہ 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 ایکو ہادی انجدہ ایکو رہبر انجدہ جڑا دعویٰ پیا کردہ کی دعویٰ کردہ فرمایا قل اننی ہدانی ربی الى صراط مستقیم فرمایا میں نو پتہ ہے رستے دا میں ہر ٹرن جاننا ہر یو ٹرن جاننا رستے جمدران والیاں پک ڈنڈیاں نو جاننا رستے جمدران والے ڈاکواں تو واقف ہاں میں توڑ جا کے ویکھیا جنت دے وچ گیا واں توڑ گیا واں خواب اندر نہیں گیا ڈائریکٹ گیا واں کتھے لکھیا ہے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير عرض کی تی سونے نو جبریل آکے اٹھو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لی درتے ہے برا کے آیا مہاراں بڑھن لئی غلام آ گیا ہے او جائک ساتھ پہنچے آقا ہمارے جائک ساتھ پہنچے ہاتھی ہمارے کھڑے سن نبی انتظاری جزارے تو نبیانو اعلان جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے اللہ کو اکبر اللہ تو
توجہ کرنا فرمایا کائنات دے لوگوں میرے مگر لگ جاؤ مینوں راہ دا پتہ ہے مینوں رستے دا پتہ ہے صحیح حدیث اندر آندا ہے راوی بیان کردا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نماز پڑھا کے تے مسجد دے وچ تشریف فرما سن اللہ دے محبوب پیغمبر نے اپنے صحابہ نو اپنے کول بلایا فرمایا ذرا میرے نیڑے نیڑے آ جاؤ صحابہ نیڑے نیڑے آ گئے اللہ دے پیغمبر نے زمین تے خط بنایا انج لکیر کھینچی میرے پیغمبر نے سیدھی پھر میرے پیغمبر نے کچھ ادھر لکیراں بنا دیتیاں کچھ میرے پیغمبر نے لکیراں ادھر بنا دیتیاں کچھ ادھر نو خط کھینچ دیتے کوئی ادھر نو کھینچ دیتے کچھ یمین وال کچھ یسار وال تے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اُڑا درمیان دے وچ خط تے اُڑا درمیان دے وچ رستہ ہے اُڑا درمیان دے وچ لیک بنی ہے نا میرے پیغمبر نے دے تے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعِ السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ رستہ ہے آج جڑی ایک جا رہی ہے نا ایک رستہ اے میرا ہے تے جڑیاں ادھر جا رہی ہیں میرا رستہ نہیں ہے ہرے کدھر جاندا ہے ہرے کدھر جاندا ہے اے جدھر مرضی جاوے جڑے پاسے جانا نہیں اور راہ بھی پوچھنا نہیں پوچھنا اسی کملی والے دے مگر جانے اللہ دے پیغمبر دے پیچھے جانے اللہ تعالیٰ نے خود آکھیا قرآن پاک اندر فرمایا کل میرے پیغمبر اعلان کر کے کہہ دیو نا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اتباع کے نو کیا جاتا ہے کہتے ہیں جدو کوئی اٹھنی بچہ جنم دے دیئے نا تے پھر جی میں اگے کے ٹر دیئے نا او دا بچہ مگر او دے پیچھے ٹر دے او دے پیچھے ٹرن اتباع کیا جاتا ہے یعنی جدھر ماں جاندی ہے وہ بچہ بھی مگر جاندہ ہے جدھر اٹھنی جاندی ہے وہ بھی مگر جاندہ ہے فتابعونی میرے مگر چلنا ہے فتابعونی میں تواڈے اگے لگا گا تسی میرے پیچھے لگو گے جتھے بیٹھ جاواں بیٹھ جایا جے جتھے اٹھ جایا جے جتھے روک دیواں روک جایا جے جتھے چلا دیواں چل جایا جے آج میرا اختلاف کیا ہے آج لوگ مجھ سے نفرت کیوں کرتے ہیں آج لوگ مجھے وہابی کے دانے کیوں دیتے ہیں آج لوگ میرے اوپر فتوے کیوں لگاتے ہیں صرف میری کمزوری یہ ہے میں وفا کرتا ہوں کالی کملی والے کے ساتھ میرا عقیدہ یہ ہے میرا منہج یہ ہے میری دعوت یہ ہے میرا پیغام یہ ہے میرا اصول یہ ہے میرا طریقہ یہ ہے میرا سلیقہ یہ ہے میرا منہج یہ ہے سب اپنی جگہ پر عزت والے میں تمام بزرگوں کی عزت کروں گا میں تمام کا احترام کروں گا میں تمام کے ساتھ محبت سے پیش آؤں گا لیکن جب بات پوچھنے کی آئے گی تو پوچھوں گا صرف ایک سے جس کا نام محمد رسول اللہ ہے کیونکہ میرا عقیدہ یہ ہے بھائی سارے تھلے پیر سارے تھلے رہبر سارے تھلے مرشد سارے تھلے جج سارے تھلے وکیل سارے تھلے اور کائنات کے لوگوں ستے زمینہ تھلے ستے آسمان تھلے ستے زمینہ دیا مخلوقہ تھلے ستے آسمانہ دیا مخلوقہ تھلے سب کو اچھا کر رابط تو بات کو کھڑائے کہ محمد رسول اللہ کھڑا ہے اللہ جتھے کملی والا ہے اتھے کو دوجہ ہو سکتا بولو لکھ دنیا بچ سونے ہو سن جاگ رہے ہو کہ ستے پہ ہو روٹی کھا کے آئے ہو کہ کھوا دی مصطفیٰ
باندیاں بول دیاں پئیاں سن ہن وہ بھی چپ ہو گئیاں تسی بھی چپ ہو گئے ہو ہیں انہاں دی مہربانی چپ ہو گئیاں تے تہاڈی مہربانی تسی بولو اللہ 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 لکھ دنیا وچ سونے حسن پر سب دے اودے تو تھلے لکھ دنیا وچ سونے حسن پر سب دے اودے تو تھلے ندیاں بیچوں اوندی لوکو نبیاں بیچوں اوندی لوکو ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا پڑھو ہاں ہل دے بڑا پڑھ دے کوئی نہیں اللہم صلی علی سیدنا محمد کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا کھول کے قرآن دیکھ شان میں بڑا دکھ ہوندا ہے جدو کوئی یہ کہندا بھابیو تسی گستاخ جے تسی کملی والے نو مانتے نہیں جے اور اللہ دے بندیا ہاتھ بن کے پوچھنا وا مینوں تے کوئی دسدا ہی کوئی نہیں مینوں تے کوئی نظر ہی نہیں آندا جب میں کسے ول نسبت جوڑا تے مینوں گولی مار دے جب میں اپنی نماز نو نماز محمدی تو علاوہ کوئی اور نماز آکھاں مینوں قلعے تے دار سکھ دے چوک اندر کھلار کے پھانسی چڑھا دے میں نماز اندر محمدی میں سجدی اندر محمدی میں طریقی اندر محمدی میں منہج اندر محمدی میں عقیدی اندر محمدی میں سیرت اندر محمدی میں سورت اندر محمدی میں حدیث کو منن اندر محمدی میں ساری دی عزت کرنا ہاں لیکن رب دے کعبہ دی قسم میں جیواں تے محمدی بن کے میں مرا تے محمدی بن کے قیامت والے دن میں اٹھاں گا تے محمدی بن کے اٹھاں میرے تے رحم کرو میں بندہ ہی رہن دیو اللہ اللہ ماشاءاللہ تو اللہ تعالیٰ کاری صاحب جزا دے اللہ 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 کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا اوے کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا شان میرے پیر دا نبیاں دی لڑی بچوں موتی جے مولانا تنویر قمر صاحب نبیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا ایک دفعہ میں نے کل جمعہ پڑھایا تے انہاں میں نے مچھی کھوائی نہ دوبارہ نہیں انہاں جمعہ رکھا بھی کتے مچھی کھوانی پہ اللہ کھول کے قرآن اے صرف ایتھوں دیاں گلانے کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا نبیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے جے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ نبی پاک ساڑھے رہبر نبی پاک ساڑھے رہنما نبی پاک ساڑھے ہادی نبی پاک ساڑھے لیڈر نبی پاک ساڑھے قائد نبی پاک ساڑھے مرشد نبی پاک ساڑھے پیر اللہ دے پیغمبر اگے اگے اسی پیچھے پیچھے اگے نہیں لگنا نبی پاک دی ذات پاک دو میرے نبی دے یارہ کلو سبق سانو مڑے جاتے ہی مڑے ہیں ایک دن جناب دے عمر رضی اللہ تعالیٰ ہو اور سیدنا حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ باقی صحابہ بھی سفر کر دے پیانے سیدنا حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ دی سواری نبی پاک دی سواری تو اگے لگے لگی نا حضرت عمر فرما
تیرے پتر گل سن لے اپنی سواری نو پیچھے کر لے تیری سواری کملی والے دی سواری تو اگے نہیں جانی چاہیے اللہ دے پیغمبر تو تیری سواری اگے نہ لگ جائے پیچھے کر اپنی سواری نو مینوں صحابہ کو سبق ملدا ہے کملی والے تو اگے نہیں جانا جتھے دو کیتیاں دو کران گے جتھے تین کیتیاں تین کران گے جتھے جتھے رفع دین کیتا اوتھے اوتھے کران گے جویں جویں کیتا اوویں کران گے اللہ اللہ رکوع جان لگیاں کران گے رکوع تو اٹھن لگیاں کران گے رات دے سی وقار پھر جناب دو رکعتاں تو بعد کران گے جویں جویں نبی پاک نے کیتا کران گے آمین آکھی آمین آکھاں گے کندھے نہ کندھا ملایا کندھے نہ کندھا ملاواں گے پیر نہ پیر ملایا پیر نہ پیر ملاواں گے سینے سے ہاتھ بننے سینے سے ہاتھ بننا گے اللہ دی قسم مینوں کوئی اختلاف نہیں اپنے بریلوی بھائیاں نال مینوں کوئی اختلاف نہیں اپنے دیوبندی بھائیاں نال میرے پیر نے دیوبندی بھی میرے پیر نے بریلوی بھی میں سب دی عزت کرنا سب دا احترام کرنا میں سینے سے ہاتھ بننا میرے بریلوی بھائیو تسی ناراض کیوں ہوندے ہو میں جناب آمین جی آکھاں تسی ناراض کاتوں ہوندے ہو میں پیر نال پیر ملاواں تسی ناراض کاتوں ہوندے ہو یا تے میں اپنی گل کردا پیا ہوں تے پھر گئے میرے کولوں پوچھو تے صحیح آ کے میرے کولوں سوال تے کروا کے میں کیوں کرنا وا میں کملی والے دی ادا سمجھ کے کرنا وا میں نبی دا طریقہ سمجھ کے کرنا وا اور کہا کرنا وا پوچھو پوچھو چھوٹے دے بچے کولوں پوچھنا ہونا نکا جا بچہ ہووے میرا اونوں کھڑا کر اونوں سوال کر پتر ایک گل دس نا رفع دین کیوں کرنا وہ نہیں کہے گا قاری بنیامین کر دے نے تاں کرنا چیمہ صاحب کر دے نے تاں کرنا نقوی صاحب کر دے نے تاں کرنا ربانی صاحب کر دے نے تاں کرنا یزدانی صاحب کر دے سن تاں کرنا علامہ صاحب کر دے سن تاں کرنا غزنوی صاحب کر دے سن تاں کرنا سودھوی صاحب کر دے سن تاں کرنا نا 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 چھوٹا جب بچہ بھی الگ اعلان کہے گا میں رفع دین تاں کرنا کیونکہ مکی مدنی سرکار کریا کر دے سن روڑا کہتا ہے یار میں اپنی گل کرا تے میرے نہ ناراض ہو میں تے گل کالی کملی والی سرکار دی کر دی اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا خضرات تے سی وقار انشاءاللہ یہ گلاں ساڈے کام آ جائے آقا دیاں جننے اپنائیاں سنتا وہ جنت وچ آقا دے او نال ہوے گا آقا دیاں جننے اپنائیاں سنتا وہ جنت وچ آقا دے او نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑایو دا رتبہ کمال ہوے گا سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں ملے پین نو کوثر دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوے گا اللہ کو اکبر اللہ توجہ کرنا نبی پاک گے گیتے آپا سارے بولو آپا سارے پیچھے پیچھے اچھا ہن میں تو ایک مثال دے بندہ کسی دریا تو لنگے نا تواڈے نیڑے دریا تے کوئی نہیں میرے خیال کہ ہے گا کوئی نہیں ہے گا ساڈے نیڑے ہے نہیں دریا راوی ساڈے کول ہے اسی ویکھیا دریا دے وچ جدوں بندے کئی انج دے بندے بھی ویکھے نے کہ او دریا چ پانی نہیں ہوندا تے پھر بھی لنگ جاندے پانی ہوندا ہے پھر بھی لنگ جاندے اور میں پوچھا بھی یہ کی وہ کہندے نے جی روز لنگ دے نے انہاں نوں پتہ ہوندا بھی اے جڑی جگہ نا ایتھے پانی تھوڑا ہے یا ایتھے ریت تھلے زیادہ لنگ جاندے ہن فرض کرو ایک بندہ تواڈے علاقے جو گیا ہوئے دریائے راوی ال انہیں دریائے راوی کراس کرنا ہوئے کشتی کوئی نہیں کوئی سامان نہیں کیویں لنگنا تو ایتھے کھڑا پریشان ایتھے ایک بندہ ہوندا ہے وہ کہندا بھی یار تو کدھر جانو نے ہاں میں پار جانا
انہیں ابھی چیلنج کر مینوں رستے دا پتہ ہے میں تو کئی باری لنگدا رہنا تو میرے مگر لگ جا تے میں تیرے جناب نہ پیچھے پیچھے تو میرے لگاویں تے آپ پار لگ جا انہیں ہن کی کیتا ہوں اگے لگ گیا چونکہ وہ روز لنگدا سی وہ اگے لو تردا جا رہا ہے یہ جڑا بیلی اتھوں گیا ہے مگر مگر ٹردا جا رہا ہے تے ایویں سفر رہ گیا تھوڑا جا جتوں سجے ہو جائے جتوں کھبے ہو جائے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر جانا ڈتے سناواں گا ٹھیک ہے توجہ تسی آکھے خرے یہ بھی مسئلہ ہی ہے کوئی اللہ اکبر وہ ہن جا رہا انہیں الویدہ ان فالو کردا جا رہا وہ ادھر جاندا وہ بھی ادھر ہو جا ادھر جاندا ہے بھی تے ایویں سمجھ لو بھی جنہ سفر ہے نا اج میں دیوار مسجد دی اینا کو سفر رہ گیا تے یکدم جڑا بندہ ٹریا جاندا سی انج مڑ پیا تے کہندا یار یہ چنگا بندہ ہے آؤ کیڑا سفر ہے دو چھاڑا مارو بندہ پہنچ جاندا انج جاندا ہے انہیں جن دن وڑ کے جانا تو میں دو سیدھا ٹپ جانا ہیں انہیں کی کتاب انہیں ماری چھال تے چھال ماری تے سیدھا گڑم سیدھا ڈب گیا سیدھا بیچ ڈب گیا جدوں اپنے رائی نو بندہ چھڑ دے اپنے رہبر نو چھڑ دے اپنے لیڈر نو چھڑ دے اپنے مرشد نو ٹھب جائے پھر بندہ پار نہیں جاندا پھر بندہ ڈب جاندا ہے پھر بندہ توڑ نہیں جاندا حضرات تیزی وقار رہبر نو نہ چھڈو مرشد نو نہ چھڈو کالی کملی والے نو نہ چھڈو آمینہ دے در یتیم دا پلہ نہ چھڈو آمینہ دے در یتیم دا ساتھ نہ چھڈو کملی والا جدھر جاوے ادھر جاؤ جتھے بٹھائے بہ جا جتھے لگا دے لگ جا جتھوں اٹھائے اٹھ جا جو کرے انج کریا کر جو کملی والا نہ کرے انج نہ کریا کر جتھے سونا ہساوے ہس لے جتھے سونا چپ کرائے چپ کر جا اللہ دی قسم چپ کے کہنا ماں کملی والا اگے تو پیچھے انج کر کے ٹرنا تیرا کام ہے تیرے جنت الفردوس اندر کو جانا آمینہ دے دو یتیم دا کام ہے اللہ دے فضل نل جائیں گا کملی والے دے مگر جائیں گا اللہ منو کتے یاد ہے حضرت مولانا علی محمد سمسام رحمت اللہ علیہ فرمایا قدسن محمد پکام دا چلا جا محمد صلی اللہ علیہ وسلم محمد پکام دا چلا جا ایک گیت سمسام گاندا چلا جا محمد یہ 10 سارا ٹائم پکا کر دے پھر محمد اچھا توڑا سائی محمد پکام دا چلا جا ایک گیت سمسام گاندا چلا جا محمد مسلمان بن جا مسلمان ہو جا مسلمان بن اگلے دن میں نے ایک واٹس ایپ گروپ بنایا جس میں سوال ہے یہ جو آپ پہلے حدیث کہلواتے ہو اپنے آپ کو اہل حدیث کہلوانا کوئی ضروری ہے میں نے آکھا یار گل سن سیدھی گل ہے بندہ قرآن تے صحیح حدیث سے عمل کرے تو آج تو بعد قرآن تے حدیث سے عمل کرنا ہے تو کہنا بھائی جو قرآن آکھے میں او مننا ہے جو صحیح حدیث کہنا میں او مننا ہے اور میں کسی دی گلوں نہیں مننا تے لوکاں تینوں آپ ہی کہن لگ جانا ہے لوکاں تینوں آپ ہی اسی ہیں اسی کدوں کو آنے ہیں لوگ سانوں آپ ہی کہیں دے رہے ہیں اللہ تسی تجربہ کر لیا اور میں نہیں تو گل لگے میں ہی سنائی مولانا منظور صاحب فرمانے نے بلکہ نہیں مولانا منظور صاحب میرے ایک دوست نے وہ ملتان دے وہ کہنے لگا بھی نا اتھے ایک بابا بیٹھا ہوئے انہیں توتا جا رکھیا ہوئے تے او جناب فال جا کڈے پتہ نہیں کی کر دیں بندہ انج جان تے ہاتھ انہوں پھڑانا تو انج ویکھ کے دسے بھی انج تیریاں انیاں شادیاں ہون گیاں اینے تیرے بچے ہون گے تینوں اینی وری بڈھی کو کٹ پے گی وہ ویکھ سارا کچھ وہ کہندا میں بابا تینوں دا نا شٹلی جا شغل ویکھدا ہے آکھ کے ممی ہاتھ چڈایا آگے میں ہاتھ اگے کیتا میں بابا جی میں تہاڈے کول آپ دا فیوچر نہیں پوچھنا مستقبل نہیں پوچھنا بھی میرے ویاہ کنے ہون گے کی ہوئے گا میں نہیں پوچھنا میں تہاڈے کول پوچھنا بھی تسی دسو میرا نام کی ہے بس ہاتھ میرا تہاڈے ہاتھ دے وچ میں بندہ تہاڈے سامنے کل پرسوں دیاں گلاں کادیاں میں تہاڈے سامنے بیٹھا دسو میرا نام کی تو ہس کے کہندا بھابی
कहना तेरा नाम भाभी सीधा ना तुसी यकीन करो तजर्बा कर लो किसी जगह ते बह जाओ तुसी आखो यार अल्लाह दे वली अपनी जगह ते ने मैं सिर्फ कुरान हदीस नूं मानना लोकां तैनूं आप ही भाभी कहना और मेरे वीरो या लोग सानूं आप ही कहंदे ने अल्लाह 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 मैं कुर्बान जावां मुसलमान बन जा मुसलमान हो जा मुसलमान बन जा मुसलमान हो जा नबी जी दी सुन्नत तो कुर्बान हो जा ते बिदअत दे सर खाक ते बिदअत दे सर खाक पांदा चला जा मोहम्मद मोहम्मद पकांदा चला जा देखो गीत समसम गांदा चला जा मोहम्मद मोहम्मद अल्लाह अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम करोड़ों बार दरूद सलाम नबी पाक दी जात पाक दे हज़रात दी वकार तवज्जो करना गौर करते जाना रहबर नूं छड्डना नहीं रहबर नूं छड्डना नहीं अगली गल सुन लो ना रहबर नूं छड्डना है ना रहबर बदलना है ना रहबर नूं छड्डना है ना रहबर बदलना है क्यों नहीं बदलना क्योंकि किसी होर नूं जन्नत दे रस्ते दा पता कोई नहीं पता इको नूं पता जन्नत वेखी कौन है इस वास्ते वीर जी असा कोई नहीं मुर्शिद वटाना असा कोई नहीं पीर वटाना असा कोई नहीं रहबर वटाना तेरे वीर तेरे पीर तैनू मुबारक होण तेरियां सरकारां तैनू मुबारक होण तेरियां गद्दियां तैनू मुबारक होण उन्हां दी इज्जत मैं करना वा लेकिन मैं नहीं पीर बदलना ते मैं नहीं वटाना ते ना मैं को होर लेके आना सानू कोई काफी है मोहम्मद रसूलुल्लाह और कितने याद आए मौला अली रज़ी अल्लाह ताला फरमाया करदे सन अल्लाहु अकबर रज़ीना बिकिस्मतिल जब्बार फीना रज़ीन वाली जी कमाला करदियां तुसी रज़ीना बिकिस्मतिल जब्बार फीना अल्लाह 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 मैं कुर्बान जावां ते इन्हां गल्लां दा तर्जमा फिर शेखुल कुरान करया करदे सन रहमतुल्लाह अलैह की आखिया करदे सन वो सौ बारी असियां राज़ी सौ बारी असियां राज़ी अते करिए शुक्र रबाना साडी वंड मोहम्मद आया सरवर दुआ जहाना लोकां दी दौलत मुकदी आखिर नूं मुक जावे साडी दौलत पाक मोहम्मद अल्लाह नाल मिलावे लोग करानू लेकर जावन उठ बकरियां ते गाई असी करानू लेकर जाजे हौज़े को सरदा साई अल्लाहु अकबर अल्लाह फरमाया कायनात दे लोगो इन्ननी हदानी रब्बी इला सिरातिल मुस्तकीम मैनू मेरे रब ने रास्ता दिखा दिता है मैनू मेरे रब ने हिदायत वाला रास्ता दिखा दिता है उस रास्ते दा नाम सिरातिल मुस्तकीम है मेरे मगर टुरे आओ ना मेरे पीछे पीछे लगे आओ ना मैं तुहानू सीधा उस रास्ते ते ले करके जावांगा इस रास्ते दा नाम सिरातिल मुस्तकीम है अल्लाहु अकबर सिरातिल मुस्तकीम किन्ना चीज़ां दा नाम है वक्त थोड़ा है ते गल्लां बड़ियां ज्यादा ने अल्लाह ते दी वकार सिरातिल मुस्तकीम 9 चीज़ां दा नाम है किन्ना चीज़ां बोलो ऊंची दी नहीं बोलो 9 चीज़ां दा नाम किन्नियां 9 चीज़ां कुल तालु वतलु मा हरम रब्बुकुम अलैकुम अल्लाह तुशरिकू बिही शैया अल्लाह तुशरिकू बिही शैया सिरातिल मुस्तकीम दी पहली सीढ़ी दा नाम है वे अल्लाह दी जात नाल शिरक नहीं करना अल्लाह दे नाल किसी नूं शरीक नहीं ठहराना मुश्किल कुशा अल्लाह ते है भी करना हाजत रवा अल्लाह ते है भी करना बिगड़ियां बनाने वाला अल्लाह ते है भी करना
جناب بیٹے تے بیٹیاں دن والا اللہ ہے بھی کلا پوری کائنات دا خالق تے مالک اللہ ہے بھی کلا سجدہ او دے نام دا رکوع او دے نام دا نظر دے نیاد دے نام دی مدد دا نعرہ او دے نام دا استخاصے دا نعرہ او دے نام دا سارے کٹانا تے رب واسطے گج کے بولو سار جھکانا تے رب واسطے رب واسطے اللہ تشرکو بھی شیعہ اگے کیے والدین احسانا اللہ صراط مستقیم دی دوسری سیڑھی اپنے بڑھے ماں دادب کریا کر اپنی بڑھی ماں دادب کریا کر اپنے بڑھے باپ دادب کریا کر اللہ دی قسم حدیث پاک اندر آمدہ ہے ابو داؤد شریف دی صحیح روایت ہے میرے نبی پاک فرماندے نے ان من جلال اللہ تعالی ان من جلال اللہ تعالی ان من جلال اللہ تعالی فرمایا کائنات دے لوگو دنیا دے لوگو سن لو اکرام ذی شیبہ فرمایا میں جدو حدیث پڑھی نا اللہ دی قسم میں حدیث دی کتاب رکھ کے تے کنی دیر بے کے سوچدا رہے یار ایڈی شان کی آکھیا فرمایا کسے سفید والا والے مسلمان بندے دی عزت کرنا انجے جمیں اللہ دی عزت کرنا ہے ابو داؤد شریف کی صحیح روایت ہے جس کے بال سفید ہو جائیں حالت اسلام میں اکرام ذی شیبت المسلم اس کی عزت یوں ہے اللہ کے وقار اللہ کے جلال میں سے ہے وہ کوئی عام بابا جدی داڑھی تے سر دیوار سفید ہو جان مسلمان ہوئے او دی عزت کرم دا اللہ حکم دیندہ ہے تو سکے پیو دی عزت نہیں کردا تو اپنے پیو دا احترام نہیں کردا اللہ کو اکبر اللہ سواب تے ویر جی اللہ صراط مستقیم اس چیز دا نام ہے اپنے ماں باپ دالو کریا کر قلعہ دیدار سنگھ دے باسیا آج ایک گل میں تینوں دس جاواں اگر تو اپنے ماں باپ دی عزت کریں گا زمانہ تیری عزت کرے گا اگر تو اپنے ماں باپ دا ادب کریں گا زمانہ تیرا ادب کرے گا ماں باپ جھوٹا بھی ہوئے تو نہ جھوٹا نہ کیے ماں باپ غلطی ہوئے تے ماں باپ نو غلط نہ کیے ماں باپ دی بے ادبی نہ کیجئے ماں باپ دی گستاخی نہ کیجئے اے باپ سیرا دیتا جن گندے اتے ویر مرن کنڈ خالی ماں باج محمد بخشا کون کرے رکھوالی وبالوالدین احسانا ولا تقتلوا اولادکم من املاق نحن نرزقکم وإیاہم صراط مستقیم ہے کہ اپنی اولاد دا قتل نہ کریا کرو 4 مہینے گزر گئے الٹرا ساؤنڈ کروایا پتہ لگا ہے تے بچی ہے بچیاں آگے ساڑھے کل 3 نے لہذا میاں بی بی نے مشورہ کیتا مشورہ کر کے تے ڈاکٹر صاحب نو کہیں دینے لو جی DNC کر دے ہونا سانو بچی نہیں چاہی دی ایدہ نام قتل اولاد دا قتل کرنا اپنیاں بیٹیاں دا قتل نہ کرو اپنے بیٹیاں دا قتل نہ کرو اے جڑا آخری مہینہ گزری آئے نا یعنی دسمبر دا یہ 4 تاریخوں ضلع قصور دے اندر ایک بدبخت باپ نے اپنے 5 بچیاں نو چوک کے تے نہر وچ سٹ دیتا ہے 5 بچے بیچارے تڑپ دے مر گئے نے کس ڈر تو مار دی اولاد نو نحنو نرزقکم وإیاہم اللہ فرماندے نے وڈیا نڈیا کھاواں تو کدو دیاں ذمہ داریاں چک لیاں نے روٹیاں دیاں جدو روٹیاں دیاں ذمہ داریاں ساڈیاں نے پھر تو قتل کرنا تے کیوں کرنا ہے پھر تو گڑے کھٹنا تے کیوں کھٹنا ہے جی اج تک تو نہیں بھوکا مریا تے تیرے بچیاں نو بھی اسی بھوکا نہیں مرن دے دے تے پنچھی اڑ دے بھوکے نہیں مرے تے تو کیویں بھوکا مرے گا تے کیڑے پلاں وچ بھوکے نہیں مرے تے تو کیویں مرے گا جے جنگلاں دے درندے بھوکے نہیں مرے تے تو کیویں بھوکا مرے گا جاؤ نہیں میں رپورٹ دے مطابق اللہ دی زمین تے کئی جدے درندے نے جنہاں نو زندہ رہن واسطے ایک دن اندر من گوشت چاہیدا ہے رب من انہاں وی تے کھلائی جاندا ہے تے دس نا رب تیرے بچیاں نو نہیں کھلائے گا جو تو اپنے بچیاں دا قتل کرنا ہے جڑا اپنے بچیاں دا قتل کردا ہے وہ صراط مستقیم تو ہٹ جاندا ہے اگے کی فرمایا ولا
ظاہری طور تے نہ باطنی طور تے. کوئی بے خدا وے پھر بھی برائی نہیں کرنی, کوئی نہ بے خدا وے پھر بھی برائی نہیں کرنی. اور جبانا تو سونا بنیا پھرنا ہے, ماڑے جب تیرے رخسار سرخ ہو گئے نے تے تو کو پھنے کھا بنیا پھرنا ہے. کتا سونا ہے تو, اور تو خاک سونا ہے, آپ تینو سونا بخاما. جدا ظاہر بھی سونا, جدا باطن بھی سونا. جدا نام کیے جناب یوسف علیہ السلام. دروازہ بند, کمرہ بند, کنڈا بند, تالا بند, عمارت بند, اندر دو ذاتاں, ایک زلیخا تے ایک یوسف ہے. زلیخا کی کہندی ہے ہئی تلک میرے ول تک, ہئی تلک میری جوانی تک, ہئی تلک میرا جمال تک, ہئی تلک میرا سنگار تک, ہئی تلک میرا شباب تک. یوسف میں قبرے چاہی تیرے واسطے, یوسف میں سمری تیرے واسطے, یوسف میں فلاننگ کیتی تیرے واسطے, یوسف میں سب کچھ بن پھب کے ساریاں چیزاں چھڑ کے تیرے واسطے کمرے چاہی بیٹھیاں. آ یوسف کہے زلیخا یوسف میاں تے سانو پیار تہاڈا. یوسف کہے زلیخا تائی سانو پیار اللہ دا. نانا بی بی نانا میں نہیں کم کر سکتا. پیر جی اپنی جلوتی پاک کر لو, اپنی خلوتی پاک کر لو. اگے کی آخی ہے وَلَا تَقْتُلُوا أَوْلَادَ وَلَا تَقْتُلُوا النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ. قتل کرنا نہیں, کسے جان نو مارنا نہیں, کسے دے اتے ظلم کرنا نہیں, کسے دی گردن کٹنی نہیں. قتل کرنا بڑا بڑا گناہ ہے. جڑا نجائز قتل کر دے وہ دی سزائے بے کہ ہمیشہ جہنم دے اندر رہ گا. اللہ اکبر. جنہیں قتل کیتا صراط مستقیم تو ہٹ گیا. آگے فرمایا وَلَا تَقْرَبُوا مَالَ الْيَتِيمِ, یتیم دے مال دے نیڑے نہیں جانا, یتیم دا مال نہیں کھانا, یتیم دے پلاٹ تے قبضہ نہیں کرنا, یتیم دا حق نہیں کھانا. میں جے تواڈے کولوں پوچھاں بے دین کینوں کہندے نے, اگر میں تواڈے کول سوال کرا بے دین کون ہے, تسی کہو گے جی بے نمازی بے دین ہے, تسی کہو جڑا قرآن نہیں پڑھدا بے دین ہے, تسی کہو کہ جڑا جناب نیکی دے کام نہیں کردا بے دین ہے. آپا قرآن کو پوچھی خبر ہے قرآن کینوں کہندا ہے. فرمایا ارائیت الذی یکذب بالدین, ارائیت الذی یکذب بے, یا اللہ تسی دسو بے دین کون ہے. ارائیت الذی یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم. فرمایا میں رب فرمانا میں بے دین ہوئے جڑا یتیم دا مال کھا جاوے, بے دین ہوئے جڑا یتیم تے ظلم کرے, بے دین ہوئے جڑا یتیم دے نال زیادتی کرے. تسی کی سمجھ دو مال کھا جانا کسی جگہ تے کسی دا پلاٹ پیا قبضہ, آج پٹواری تیرا, آج ایم پی اے تیرا, ایم این اے تیرا, ایس ایچ او تیرا, ایس آئی تیرا, تے تو جناب 5 مرلے دا پلاٹ ہڑپ کر کے بہناں دا حق کھا کے, اپنیاں بیٹیاں دا حق کھا کے, غریباں یتیماں بیواواں مسکیناں یتیماں دا حق کھا کے تو سمجھنا بھی تو بچ رہے گا نہیں. ہائے مینوں حدیث یاد آئی ہے, شیخ محترم بیٹھے نے, حدیث پاک اندر ہوندا ہے کہ نبی پاک دا غلام سی, نبی پاک دا غلام سی, فوت ہو گیا, او دا جنازہ نہ, تسی خوبیاں دیکھو, نبی پاک دا غلام 1, نبی پاک دا صحابی 2, مدینے چ رہن والا 3, امامدار 4, فوت ہویا امام دی حالت اندر 5, جنازہ نبی پاک نے پڑھایا 6, اللہ دے پیغمبر صلوات و سلام نے قبر اندر اتاریا 7, میدان جہاد وچ جہاد کردہ شہید ہویا 8, شہید دنوں شہادت دا درجہ پاندا ہے, او دا خون دا قطرہ بعد اندر گردا ہے, گناہ پہلے معاف ہو جاندے نے. 9 شہید اپنے خاندان دے 70 بندیاں نو جناب سفارش کر کے جنت لے کے جائے گا. 10 ہائے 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 ہائے. صحابہ کہندے نے سونیا تہاڈا غلام سی جنت گیا سیدھا, فرمایا نہیں. فرمایا ایک دن نا مال غنیمت دے وچوں ایک چادر نے چوری کیتی سی,
تے جدو قبر چ گیا ہے اللہ نے وہ چادر اگ دی بنا کے اتنے پا دیتی ہے. تسی کی سمجھتے مال کھا لینا کسی دا ایویں ہی؟ نمازاں پڑھی جاؤ، لوکاں دا مال کھادی جاؤ، نمازی بھی پکا تے بے ایمان بھی پکا، نمازی بھی پکا تے دو نمبر نہیں بھائی نہیں. برباد ہو جاندیاں نیکیاں اس بندے دیاں جڑا کسی دا حق ماردا، پھر خصوصاً یتیم دا. فرمایا ولا تقربوا مال الیتیم الا باللتی ہی احسن، میں یتیم دا مال نہ کھاؤ الا باللتی احسن، مطلب آسن طریقہ کی ہے. جڑا بندہ یتیم دی کفالت کردا ہے، کفالت دے دوران جڑا پیسہ او دے تے خرچ ہوندا او دے تے لگاندا ہے، اس دوران اگر تھوڑا بہت آپ نو ضرورت پے جائے تو دا مال ضائع کرن دی نیت نال نہیں، اللہ تو ڈر کے تھوڑا بہت استعمال کر سکدا. کدوں تک؟ حتی یبلغ شدہ، حتی تک جوان ہو جائے. جدو جوان ہو جائے گا تو یتیم نو یتیم دا مال دے دیتا جائے گا. کنی فضیلت یتیم دے مال دی اللہ تعالیٰ اپنے ولی تے ایک نبی جی ڈیوٹی لگائی گئے. دیوار بناؤ، اللہ کیوں بنائیے؟ فرمایا تھلے یتیم دا مال پیا ہے. حضرت خضر نہیں دیوار بنا رہے، تسی منظر تے ویکھو جناب خضر اٹا لا رہے ہون گے، جناب موسیٰ علیہ السلام گارا ٹو رہے ہون گے. یا اللہ نبیاں نو کیڑے پاسے لائے؟ فرمایا چپ کرو تھلے مال یتیم دا پیا ہے. میں دسنا چاہنا کہ یتیم دے مال دی ایڈی قدر ہے، میں یتیم دا مال بچان واسطے نبیاں کو بھی راجگیری کروا سکنا. وَلَا تَقْرَبُوا مَالَ الْيَتِيمِ إِلَّا بِالَّتِي أَحْسَنَ حَتَّىٰ يَبْلُغَ أَشُدَّهُ وَأَوْفُوا الْكَيْلَ وَالْمِيزَانَ. ناپ تول وچ کمی کرنی نہیں، خریدن والے وٹے ہور، دین والے وٹے ہور ہے. انج نہیں کرنا، ناپ تول اندر کمی نہیں کرنی، پورا تولنا ہے، پورا دینا ہے، پورا لینا ہے، ناپ تول اندر کمی نہیں. اللہ اکبر. اللہ آگے فرمایا وَإِذَا قُلْتُمْ فَاعْدِلُوا، جدو گل کرو سچی کرو، گواہی دیو سچی گواہی دیو، جھوٹ نہ بولو گواہی دے اندر. وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ، حتیٰ کہ تواڈے قریبی رشتہ داراں دے خلاف ہی کیوں نہ گواہی ہوے، گواہی پھر بھی حق دی ہونی چاہیے. اور آخری فرمایا وَبِعَهْدِ اللَّهِ أَوْفُوا، اللہ دے عہد نو پورا کرو. اللہ دا عہد کیے، نماز پڑھنے نا، نماز اندر ایک عہد کرنے اللہ دے نال کی کہنے ہیں ایاک نعبد و ایاک تانوں ہوندی ہے نا. یہ تو ساڈے وزیر اعظم پاکستان ماشاءاللہ تانوں یاد کرا دیتی کرا، ہور بھی بڑا کچھ انہیں یاد کرواتا ہے تانوں. وہی تو انہیں تانوں دنے تارے بخا دیتے نے، لیکن ایت بھی یاد کرائی ہے. ایاک نعبد و ایاک نستعین. اللہ کدی کدی الٹی بھی بڑھ جاتی، انہوں پتا بھائی، آپا نو نہیں پتا، آپا نو تو سیدھی دا پتا. ایاک نعبد و ایاک نستعین. اللہ نے بندہ عہد کردا یا اللہ مدد بھی تیرے کو منگنی ہے، عبادت بھی تیری کرنی ہے. اور علماء کرام دیتے ہیں نستعین ایاک نعبد و ایاک نستعین مضارع ہے، اور مضارع وہ ہوتا ہے جس میں دو معنی پائے جاتے ہیں، حال بھی استقبال بھی. کیا معنی؟ اللہ اب بھی تجھ سے مدد مانگتے ہیں اور آئندہ بھی تجھ سے ہی مانگتے رہیں گے. اللہ تیری عبادت کرتے ہیں، تیری عبادت کرتے رہیں گے. اے اللہ نے عہد جنہیں باہر آ کے مدد کسی اور تو منگی انہیں عہد توڑیا، جنہیں عبادت کسی اور دی کی تھی انہیں عہد توڑیا، جنہیں عہد توڑیا اور صراط مستقیم تو ہٹ گیا. فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِ مُسْتَقِيمًا، اے جے صراط مستقیم. اللہ سنوی دیتے چلن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اے 14 جنوری